پنجابی پیاریو، جیون جوگیو، پنجابی لہر 2-3 سال توں بڑی تیزی نال ودھ رہی اے۔ نوجوان ترنڈاں دے ترنڈ دے حساب نال اس چ رل رہے نیں اور اوہ جان پھڑ رہی اے۔ ہن ساڈی حکومت توں ارزوئی اے، بینتی اے کہ اگے وی اسیں گل کر چکے آں، وڈے وڈے اکٹھاں چ ماں بولی دیہاڑ تے وی ایہہ عرض کیتی سی کہ اک کتاب کم از کم فوراً جیہڑی اے اوہ تسیں کچی توں ایف اے تک لاگو کر دیو۔ اک کتاب، پورے کورس دی گل نئیں کردے پئے، اک کتاب کر دیو۔ اور اس تے کوئی خرچہ وی نئیں جانا۔ جیہڑی کتاب چھیویں توں 10ویں تک اے، 12ویں تک اختیاری، اوہنوں تسیں جیہڑا نا لازمی کر دیو، یعنی کورس پہلے موجود اے۔ باقی کچی توں جیہڑا پنجویں تک، اوہ پنجابی مرکز نے، پروفیسر ڈاکٹر جمیل احمد بہار صاحب اس دا بنایا اے، باقاعدہ جیہڑا نا سلیبس تیار کیتا اے، ہور وی اک دو اداریاں کول ہوئے گا۔ بہرحال تسیں جیہڑا نا اوہ اوہناں کول لے سکدے او، پنجابی مرکز کولوں، تے اوہ کتاب اوتھوں لے کے کر دیا جے۔ تے جیہڑیاں ٹیچراں دیاں اوہ اسامیاں آئیاں نیں، اوہ وی اس طرح پر ہو جان گیاں، کجھ بندیاں نوں روزگار وی مل جائے گا۔ ایہہ ساڈی وزیر اعلیٰ پنجاب نوں وی بینتی اے تے ساڈے اداریاں نوں وی اے، اینا کم ضرور کر دیو۔ بہت مہربانی تہاڈی۔ جیوے پنجاب، سدا جیوے۔